इजाजत है जी, सलवात पढ़ो बाबा से। वक्त दी नौयत जनाब दे सामने ते तुहाड़ी सलवात दी आवाज़ भी मेरे सामने आउज़ बिल्लाह मिन शैतान रजीम। बिस्मिल्लाह ਜਿਵੇਂ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੀ ਨਾ ਹੁਣ ਇੰਝ ਨਹੀਂ ਪੇ ਪੜਦੇ, ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਬੁਲੰਦ ਹੋ ਸਕਦੇ। ਅਸਲਾ ਤੋ ਵਸਲਾਮ ਵਾਲਾ ਸੈਯਦ ਵਾਲਾ ਅਹਿਲ ਬੈਤ ਤੈਯਬੀਨ ਤਾਹਿਰੀਨ ਅਲਮਾਸੂਮੀਨ الذين اذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا صلوات اما بعد قال معصوم عليه الصلاة والسلام خلق شیعتنا من فاضلتی نتنا بلند صلوات حمد و تعریف دے لائق ہے اللہ جائیں تمام عبادات دی قبولیت دی شرط ولایت علی نو قرار دیتا حمد و تعریف دے لائق ہے او اللہ جائیں ماما دی شرافت دا معیار علی دی محبت نو بڑھ دے۔ کیا بات ہے دری، بہت مہربانی اور بعد از خدائے بزرگ و برتر یقیناً لائق درود و سلام ہے او بے مثال سونا جس دی پہشانی تو پسینے دے قطرے زمین تے آئے کسی دے نال یوسف بن گیا، جس بندے دی توجہ مجلس چ۔ وقت جناب دے سامنے، ایک جملہ سنو اور مصائب ملک صاحب پڑھسن۔ ساری زندگی علماء و ذاکرین دے کولوں سن دے رہے ہو کہ رسالت مآب نے فرمایا میرے بھرا علی دا چہرہ ویکھنا عبادت۔ جڑے دو چار بندے حیران ہو توجہ میرے پاس سے کرو، ٹھیک ہے؟ میرے بھرا علی دا چہرہ ویکھنا عبادت۔ اگر سارے دی توجہ ہو گئی ہوئے، میرا دل چاہتا ہے آج دی مجلس وچ اس چہرے دا ذکر کراں جس نو علی جیسا امام رک رک کے ویکھنا پسند کرتا ہے۔ توجہ ہے، توجہ ہو سی جی، ہر بندہ جواب دے حیدری۔ تاریخ دی جنگ صفین شروع ہوئی، امیر المومنین نے اپنے صحابیوں نوں نال لا کے لعین شام دی فوج تے حملہ کیتا۔ بڑے زور و شور دی جنگ جاری ہے، جنگ کردے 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 علی ایک صحابی دے کول آ کے رکن، جنگی خطرات تو بے نیاز ہو کے علی صحابی دا چہرہ ویکھنا شروع کیتے۔ دساں کون صحابی؟
تاریخ دی اس صحابی دا نام ہے حجر بن عدی، دکھ لگ سی اسیت ہے جس نو میرے اس جملے دی سمجھ آ گئی اور بول کے تائید نہ کیتی، کون حجر بن عدی، کون حجر بن عدی جے 1400 سال دے بعد قبر تو باہر آ کے دسے اوئے زمانے والے علی کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، ہائے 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 کیا بات ہے یار، زندہ سلام ہو، بہت مہربان، بسم اللہ، جی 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 کیا بات، علی کے غلاموں کا حیدری کفن میلا نہیں، امیر المومنین صحابی دا چہرہ ویکھے، تاریخ دیے 9 مرتبہ بھائی آصف کمال حیدر، امیر المومنین حجر دے سامنے آئے، ہن حجر گھوڑا روکے، گھوڑا روک کے علی دا چہرہ ویکھ کے اللہ دی عبادت کیتی سی، نہیں نہیں امیر المومنین دا چہرہ ویکھ کے حجرت یا علی میں محسوس کر رہا تساں بار بار رک کے جنگی خطرات تو بے نیاز ہو کے میرا چہرہ ویکھ رہے ہو، یا علی اس دی کوئی خاص وجہ، علی حجر دے پاسے ویکھ کے دن حجر میرے نال ہو کے جنگ کیوں پیا کر دیں، حجر مسکرا کے دے اس دی وجہ ہے جو اللہ دی کائنات تو سا حق دے امام، فرمایا حجر جان دیں میری محبت دی سزا کیا ہے ان لوگوں دے نزدیک، توجہ میرے پاس ایک ہے جملہ ضائع نہ جاوے، انہاں دے نزدیک میری محبت دی سزا کیا ہے، حجرہ دے مولا سزا تہاڈی محبت دی کیا سزا ہے، امیر المومنین آدین انہاں دنیا والیاں دے نزدیک میری محبت دی سزا ہے کم از کم موت، ممبر حسین دی قسم لفظ موت آئے، حجر دا چہرہ وانگ گلاب دے کھڑ گئے، مسکرا کے دے ہیں یا علی تہاڈی محبت دی اتنی تھوڑی سزا، ہائے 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 کیا بات ہے یار، کیا بات، بہت مہربان فضائل پروفیسر، بسم اللہ مہربان، اتنی تھوڑی سزا، فرمایا حجر میرے نال اتنی محبت کر دیں، حجر آدھے کیوں نہ کرا شریف ماں دا پتر، فرمایا اتنی محبت کر دیں میرے قریب آ میں تین اس محبت دا انعام دے، توجہ کرے بے جملے دا لطف لینے تے اس محبت دا انعام دے، حجر نو کول بلا کے امیر المومنین حجر دی پیشانی دا بوسہ لیا اور بوسہ لے کے فرما رہے میں علی پیادہ ہون تو لے کے زندگی دی آخری سانس تک تو جو چاہ سے او ہو ویس، جو چاہ سے او ہو ویس، ہائی علی دا نوکر ہائی سچا، حجر اپنا اختیار محفوظ کر لیا، کوئی کوٹھیاں بنگلے نہیں منگے، زر و دینار نہیں منگے، اختیار محفوظ کر لیا، تاریخ دیئے جنگاں دے وچ حجر دیاں دو اکھاں ضائع ہو گئیاں، مختصر پہ کردا، امیر المومنین دنیا تو پردہ کیتا، کوفہ دی مسجد وچ بہ کے کوفہ دے کمینے لوگ جہڑے ویلے علی علیہ السلام دی توہین کرن دی کوشش کردے ہیں، ممبر حسین دی قسم ہے کوفہ دے مین چوک چا کے کھڑدائی بلند آواز دے نال دے اوئے کوفہ والے یاد رکھائے اللہ دی کائنات وچ ہکو امیر المومنین ہے جڑا علی ابن ابی طالب، کیا کہنے کیا کہنے کیا کہنے، زندہ و سلامت، ہکو امیر المومنین ہے جڑا علی ابن ابی طالب، بس مکیندہ پہ انہا حجر نو اس دے ساتھیا دے ہمراہ ملک صاحب قبلہ قید کیتا، لین شام دے دربار دے پاسے روانہ کر دیتا، یہ اپنے دربار اچ بیٹھے، درباری دربان آ کے اطلاع دیتی ہے علی دا منظور نظر نوکر قید ہو کے تیرے دربار دے باہر آ گئے، ویک سو میرے پاس تے گل دی سمجھ آسی، یاد ہے کیڑا نوکر، آدن حجر بن عدی، یاد ہے ٹھہر جاؤ اس نو لے کے نہیں آنا، پہلے دربار سجاؤ کرسیاں لاؤ، میری مرضی دے لوگ سامنے بیٹھے ہون، میں حجر دے سامنے علی دی توہین کرے ساں، لوگاں دے وچ میرا خوف روب دب دبا زیادہ ہو، تاریخ دی کرسیاں لگ گئیاں، دربار سج گیا، یہ دے حجر نو بلاؤ، حجر دربار دے وچ اس انداز وچ داخل ہوئے، ہتھاں دے وچ کڑیاں، پیراں دے وچ بیڑیاں، مطمئن ہو کے نفس مطمئنہ دے نوکر دربار وچ پہلا قدم رکھیے، بولو میرے نال جس بندے نو سمجھ آ رہی ہے، بہت مہربانی، یہ آئے مطمئن ہو کے پہلا قدم رکھے، ٹردہ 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 تخت دے کول آئے، حجر دی اکھا تضایا ہو چکی ہیں، ان سارے نو جھٹکا دیتے،
چہرے تو وال ہٹا کے حجر آدھے ہوئے ماویہ کیوں بلائے، جس بندے نو ڈر لگے نہ بولے، اوئے ماویہ کیوں بلائے؟ اے آدھے میں سنے تو علی علی کر دیں، حجر آدھے تو ٹھیک سنے، دکھ لگ سی اسی آتے جس نے جملے دی سمجھ آئی، بول کے تائید نہ کیتی، حجر آدھے تو ٹھیک سنے، اے آدھے میں وقت دا حاکم ہاں، میں حکم دے رہے ہاں، علی علی کرنا چھوڑ دے، حجر آدھے بکواس نہ کر، تیرے آنکھن تے قرآن پڑھنا چھوڑ دے ماں، کیا بات ہے، کیا بات، زندہ و سلامت، بہت مہربان، یا تیرے آنکھن تے قرآن پڑھنا چھوڑ دے ماں، یاد ہے حجر تو جاندا نہیں میں وقت دا حاکم ہاں، اس وقت میں چاہواں میں تن زندگی دے ماں، میں چاہواں میں تن مار دے ماں، حجر آدھے جھلیاں گلہ نہ کر، زندگی اور موت تیرے اختیار اچھ کی میں ہو سکتی ہے، تو کوئی علی ہے، ہائے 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 ہائے، کیا کہنے کیا کہنے، زندہ و سلامت رو، تو کوئی علی ہے، تو کوئی علی ہے، ہون اس نو پتہ لگ گیا بھی اے علی دا نوکر ہے، موت تو اے ڈر دے نہیں، موت نو ملاقات علی دا ذریعہ سمجھ دے، اس آکھے ہون تو میری بےزتی ہو رہی ہے، اس تھوڑا جا ٹرینڈ تبدیل کیتا ہے بھائی آصف، اس آکھے حجر انہاں لوگاں نو نہیں پتا، میں جاندا اللہ تین بڑا سونا لہن عطا کیتا ہے، تو بڑا سوری لیں، تو دربار رسالت اچھ قرآن پڑھ دا ہمیں، کتاب دی زمانت دے نال جملہ، تو دربار رسالت اچھ قرآن پڑھ دا ہمیں، اللہ دا نبی سن دائی، صحابہ سن دیا، بڑا سونا منظر بن دائی، میں چاہتا آج میرے دربار اچھ تو قرآن پڑھ، میں سنا، اس سامنے بیٹھے لوگ سنن، وہ یاد تازہ ہو جاوے، حجر آدھے میرا معرفت دا قرآن سنن دی ہمت رکھ دے، اے آدھے ہاں ہاں حجر قرآن سنا، حجر آدھے میں ود پوچھدا پیاں، تو میرا معرفت دا قرآن سن سنگ دے، اے آدھے ہاں ہاں حجر قرآن سنا، حجر آدھے جے تو آدھے تو میں قرآن پہ پڑھدا، توجہ کرے اگر جملے دا لطف لینے، تو حجر آدھے بسم اللہ الرحمن الرحیم، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا علی انت منی وانا منکا، جسمک جسمی لحمک لحمی روحک روحی دمک دمی، اے آدھے اللہ دے پاک رسول فرمایا، یا علی تو میرے چوہے میں تیرے چوہاں، تیرا جسم میرا جسم ہے، تیری روح میری روح ہے، تیرا گوشت میرا گوشت ہے، تیرا خون میرا خون ہے، اے آدھے حجر قرآن سنا، حجر آدھے حسین دے پاک نانے فرمایا، الحق ما علی و علی و مال حق، حق علی دے نالے، علی حق دے نالے، اے آدھے حجر قرآن سنا، حجر آدھے حسین دے پاک نانے فرمایا، یا علی انت مثل کل ہو واللہ و حد فی امتی، یا علی تو میری امت چنجے جی میں قرآن اچھ کل ہو واللہ و حد ہے، اے آدھے حجر میں آدھا قرآن سنا، حجر آدھے حسین دے پاک نانے فرمایا، یا علی لا یحبک الا حلال، وَلَا يُبْغِزُكَ إِلَّا حَرَامِ، یا علی بزاری ماں دے پتر نو کہہ رہا پتہ ہے علی دا مقام کیا،